الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء سيدنا ومولانا ومأوانا ومنجانا محمد وعلى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا آمنت بالله صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المظلمين
سب
सारा तो सामान गया, तुम नहीं चलते रजा सारा तो सामान गया, रहमत का कलम दान गया। अल्लाह वहदहु ला शरीक ने हम्द सना और सरकार मदीना राहत कल पसीना गरीबों के वाली यतीमों के मां बाप फकीरों के मंजा बेसहारे सहारा कौने के वाली रब के महबूब ताना ए उयूब मुनज्जह अन अल उयूब इमाम अल अंबिया अहमद मुस्तफा जनाब मुहम्मद मुस्तफा صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دے حضور بڑی محبت و عقیدت نال ہدیے درود و سلام اور ہدیے نعت شریف عرض کرنے کے بعد ربیع الاول شریف دا بابرکت مہینہ عالم اسلام دے اندر خوشیاں رحمتاں اور الفتاں تقسیم کرتا ہویا ساڈے کول برخاست ہویا، مگر یہ بات ذہن دے اندر رکھو کہ حضور دا ذکر، سرکار دا میلاد، حضور دیاں شاناں صرف ربیع الاول دے مہینے دیاں محتاج نہیں، مہینہ جڑا بھی ہوے، سال جڑا بھی ہوے، دن جڑا بھی ہوے، گھڑی اور وقت جڑا بھی ہوے، شانہ حضور دیاں عظمتاں اور مقام حضور دے اللہ بلند پیا کر دے اور دا وعدہ قیامت تک کرے گا۔ تو جدوں خالق ہو کے بے نیاز ہو کے ہر گھڑی اپنے محبوب دی شان بتا رہے ہیں، بیان فرما رہے ہیں، مخلوق ہو کے غلام ہو کے کلمہ پڑھن والا ہو کے ساڈا بھی حق بن دے، اسی ہر گھڑی کسی نہ کسی صورت دے اندر اپنے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی صفت و ثنا حضور دی شان بیان کرتے رہیے اور سنتے اور سناتے رہیے۔ سامعین، نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے جتنے بھی نبی آئے کوئی نبی بھی اللہ نے ایسا نہیں بھیجا بے جنو شان نہ ملی ہوئے، ہر نبی ہر رسول شانہ لے کے آدھے، عظمتاں اور عزتاں دے تاج سجا کے ہوندا ہے سر تے، مگر جدوں تواڈے تے میرے لجپال آقا حضرت سیدنا عبداللہ دے تو تے یتیم سیدہ آمنہ دے نال رب دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات وچ جلوہ گر ہوئے تو حضور صرف شان لے کے نہیں بلکہ اللہ دی بھی شان بن کے آئے ہیں۔ اس واسطے اللہ وحدہ لا شریک نے سرکار دی آمد اتے
حضور دی تشریف آوری دے احسان نو انہاں لفظاں نال ارشاد فرمایا یا ایہ الناس اے لوگو قد جاءکم برہان من ربکم تحقیق تواڈے کول تواڈے رب دی طرفوں رب دا محبوب دلیل بن کے آ گئے حضور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا چلنا پھرنا اٹھنا بیٹھنا سننا دیکھنا تناول فرمانا پانی نوش فرمانا ہر ادا اللہ دے محبوب دی شان والی ہے عزت والی ہے عظمت والی ہے اور مقام والی ہے اور ایک بات بنیادی طور پہ ذہن وچ ہونی چاہیے دی. ایک مسلمان ہونے دے ناطے اور صحیح العقیدہ غلام ہونے دے ناطے سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم کون جو صرف جو کمال جو عزت اور جو شرافت ہے یہ حضور نو اللہ دی عطا کرتا ہے سرکار دے علم غیب کی گل کی جائے تو بھی ذہن میں یہ مسئلہ ہونا چاہیے کہ سرکار کو علم عطا کرنے والا کون ہے اللہ حضور دے اختیارات کی گل ہوے تو بھی یہ بات مسئلہ ذہن میں بیٹھا ہونا چاہیے کہ سرکار کو اختیار کے طاقت دینے والا کون ہے اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات کی بات ہوگی تو وہ بھی عقیدہ یہ رکھنا ہوگا اور لازمی ہے کہ یہ اختیارات اور معجزات دینے والا کون ہے اللہ اہل سنت و جماعت کے نزدیک سرکار کی کوئی شان حضور دا کوئی کمال چاہے وہ علم غیب ہوگی چاہے وہ اختیارات ہوں چاہے وہ کمالات ہوں سارے عقیدے اندر حضور دے ذاتی نہیں بلکہ اللہ دے عطا کردہ نے یہ دو قسم دیا گلا سمجھن والیاں نے پہلی اے بے کوئی اختیار علم کمالات ذاتی نہیں اللہ دے دیتے ہوئے نے یہ عقیدہ رکھنا ضروری ہے اور اتنے ایک نقطہ بھی توحید دا سمجھو بے اس پوری کائنات دے اندر ذاتی طور پہ صرف اور صرف اللہ دی ذات کو سب کچھ اس تو علاوہ جس کو جو ہے جتنا ہے نبی ہوے امتی ہوے چھوٹا ہوے بڑا ہوے امیر ہوے غریب ہوے نیک ہوے بد ہوے جس کو جو ہے وہ کد ہے اللہ کا عطا کر دے امام اہل سنت کچھ تھا اس کے رسالت حضرت امام احمد رضا خان فاضل بریلوی نے اس سے واسطے فرمایا جیڑا بندہ ایک قطرہ بھی علم دا ایک قطرہ بھی کمال دا ایک قطرہ بھی شان دا حضور دی ذات دے اندر ذاتی مننے اے آکھے بے نبی پاک صلی اللہ علیہ وسلم بغیر رب دے جنایا علم غیب جان دے بغیر رب دے دتیاں اختیارات سرکار کول ہیں بغیر اللہ دی عطا دے حضور کول کمالات ہیں اعلیٰ حضرت عظیم البرکت کا بھی یہی عقیدہ ہے اور اعلیٰ حضرت نو منن والے صحیح العقیدہ سنی مسلمان بھائیوں کا یہی عقیدہ ہے کہ وہ بندہ کافر ہے مشرک ہے جڑا یہ عقیدہ رکھتا ہے یہ میں صرف اس واسطے بات کی ہے میں جدو اسی گلی بازار وچ محلے میں چلتے ہاں تو لوگ گفتگو کرتے ہیں جی سنی حضور دا علم غیب ذاتی منتے ہیں حضور دے اختیارات ذاتی منتے ہیں سرکار دے کمالات ذاتی منتے ہیں اس واسطے میں بنیادی عقیدہ امام اہل سنت دی زبانی جناب نو عرض کر رہے ہیں کہ آپ فرماتے ہیں جیڑا بندہ ایک قطرہ برابر بھی علم غیب اختیارات یا کوئی بھی شان سرکار دی ایک قطرہ برابر بھی یہ عقیدہ اور ایمان رکھے بے سرکار کو اللہ دی دتی ہوئی نہیں اپنی یہ ذاتی ہے فرماتے ہیں وہ بندہ ساڈے عقیدے وچ کافر ہے مشرک ہے بے ایمان ہے حضور دے دین نال اوہدا کوئی تعلق نہیں اور جدو اس بات کو تسلیم کر لیا جائے
بے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو علم غیب، اختیارات، کمالات اور معجزات اور شانہ سب اللہ دیا عطا کردہ نے، اللہ اپنے محبوب نو عطا کر دے تو سرکار اللہ دی عطا نال غلاماں نو عطا کر دے نے، یہ ہے عین اسلام اور عین توحید دا مزاج اور عین اس عقیدے دا مزاج جڑا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو عطا فرمایا۔ اج دے اس جمعۃ المبارک میں خطبے اندر جیڑی بات میں عرض کرنا چاہتا ہوں حضور دی شان دے حوالے نال، وہ یہ شان ہے کہ اللہ نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو سماعت کیسی عطا فرمائی، سننا بندے وچ اللہ نے ایک صفت رکھی ہے اور ایک علیحدہ موضوع ہے کہ اللہ نے بندے نو کچھ طاقتاں دتیاں نے جہدے نال بندہ کائنات دے حقائق سمجھدا ہے، انہاں وچوں پہلی طاقت ہے حواس خمسہ، پانچ حواس بندے دے سننا، ویکھنا، چکھنا، سنگھنا، ٹونا، یہ حواس خمسہ کہلاندے نے، یہ بندے نو اللہ نے پہلی طاقت دتی ہے حقائق سمجھنے واسطے۔ اس تو بعد دوسری طاقت اللہ نے بندے نو دیتی ہے جیڑی چیز انہاں نال سمجھ نہیں آتی، اللہ بندے نو عقل دیتا ہے، عقل نال بندہ گل سمجھ دے۔ ہوں مثال دے طور پہ کوئی بندہ آ کے دو تے دو کتنے ہوندے ہیں، ہوں نہ بندہ آنکھ نال ویکھ کے آدھے چار ہوندے ہیں، نہ کان نال سن کے آدھے چار ہوندے ہیں، نہ دو تے دو دو جمع دو لکھ کے ناک نال سن کے بندہ آدھے چار ہوندے ہیں، نہ زبان نال چک کے یا پرچی مونچھ پا کے بندہ آدھے چار ہوندے ہیں، نہ ہاتھ نال ہاتھ مارے پتا لگتا ہے چار ہوندے ہیں۔ اللہ عقل دیتی ہے، عقل نال بندہ سوچ کے آتا ہے دو تے دو کنے ہوندے ہیں چار۔ یہ دوجی طاقت ہے جڑی اللہ نے بندے نو اس کائنات دے حقائق سمجھنے واسطے عطا فرمائی، اور جدوں یہ طاقتاں جواب دے جان، معاملہ ایسا ہو جائے بھائی جتنے سمجھ ہی نہ آئے، نہ بندے دی اک کام کرے، نہ بندے دا نک کام کرے، نہ بندے دی زبان کام کرے، نہ بندے دی کان کام کرن، نہ بندے دے ہاتھ کام کرن، نہ بندے دا عقل اور علم کام کرے، یہ ساری چیزاں جتنے جواب دے کے بہ جان، اتنے پھر اللہ اپنے نبی بھیج دے جڑے کائنات دے حقائق سمجھاندے۔ میں ایک دو مثالاں نال گل سمجھاندا ہاں کہ کدی بندے دے ذہن وچ گل آ سکتی ہے بھی جنت کتھے، ہاں جی اکھاں نال کسے ویکھی ہوے، کناں نال کسے سنی ہوے، زبان نال کسے چکھی ہوے، نک نال کسے سنگھی ہوے، ہاتھ نال کسے جا کے اوہدا بوہا ویکھیا ہوے، بوہے تے ہاتھ لایا ہوے، یا کسے عقل نال سوچ کے دسیا ہوے، بھی اوتھے ساریاں چیزاں اتھے آ کے جواب دے گئیاں۔ آمینہ دے لال نے دسیا بھی جنت کتھے، جہنم کتھے، اللہ دے وجود تے دلائل اس مالک دے کائنات وچ ہون تے دلائل نبی پاک سرکار نے سمجھائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے بے شمار شانہ دیتیاں، سنتے اچھی بھی ہیں، سنتا رب دا یار بھی ہے، پر سنن سنن اندر بڑا فرق ہے۔ عام لوگوں کی طاقت دا عالم یہ ہوتا ہے بھی بندہ اتنے بہ جائے، لاؤڈ سپیکر چلتا ہوگی جتوں تک سپیکر دی آواز جائے گی اتنا سنے گا، نہیں چلتا جتوں تک بندے دی آواز جائے گی سنن والا اتنا دور تو سن لوے گا، لیکن اللہ دی عزت دی قسم ہے حضور دی شان دے کیا کہنے، نبی پاک فرماتے ہیں نہیں سمن آپ دن یسلم علیہ، سرکار فرماتے ہیں میرا غلام جہان دے جس حصے اتنے بہ کے بھی میری ذات نے ضرور پڑھے، الا بلغنی صوتہ، اللہ نے میرے ایڈی ڈاڈی سنن والی طاقت دیتی ہے بے میں او دی آواز نہ سننا۔ اور اس حدیث پاک نو اگر صرف نام دے حوالے نال سمجھیا جائے تو جتھے ماں مین آوے او دیو بعد جڑا حرف ہوندا ہے نا ان سب نے نفی نفی ہے، ہیز نفی، یعنی نفی تو بعد اس چیز دا آ جانا، جڑی چیز ہیز نفی اندر آ جائے عربی دے اندر اس دا معنی یہ بنتا ہے کہ میرا جڑا غلام بھی عام ہے، اے نہیں بے او عالم ہوے، فاضل ہوے، پیر ہوے، مفتی ہوے، قاضی ہوے، حاجی ہوے، نہیں، نبی پاک فرماتے ہیں میرا جڑا غلام بھاویں عالم ہے، بھاویں جاہل ہے، بھاویں نیک ہے، بھاویں برے، بھاویں پاکستان چ رہن والا ہے تے بھاویں دنیا دے کسے بھی کونے چ رہن والا ہے، عام ہے، نبی پاک فرماتے ہیں
میرا غلام جس رنگ دا ہوئے، جس نسل دا ہوئے، جس عمر دا ہوئے، اور جس قوم قبیلے نال تعلق رکھن والا ہوئے، جی ہو جیا بھی میرا غلام جس جگہ سے بہ کے جس بولی تے زبان میں ضرور پڑھے، میں اُدا ضرور سننا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضور کی سماعت کی طاقت کیویں مندے نے؟ حضور صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے، امام الانبیاء نے فرمایا میرے غلاموں تہنوں کوئی آواز آ رہی ہے؟ عرض کردے نے یا رسول اللہ کوئی نہیں آ رہے۔ سرکار نے فرمایا جڑا رب دا آسمان ہے نا، یہ آسمان دے اُتے جویں کسی چیز اُتے بوجھ آ جائے نا، وزن بہت زیادہ وزن آ جائے تو اس ہے بول دی ہے، اے منجی اُتے بہ جان، چار بندے جو کہ منجی ہوئے سارے بان والی بنی ہوں، اٹھ دہ بندے بہ جانتے کی ہوندا ہے؟ چر چر ہوندی ہے، چر چراٹ میں سدے ہر چیز اُتے جدوں بوجھ آوے تو وہ بولدی ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غلاموں نے فرمایا غلاموں تہنوں کوئی آواز آ رہی ہے؟ یا رسول اللہ کوئی آواز نہیں آ رہی۔ حضور فرماتے ہیں آسمان پہ چر چراندا ہے۔ آسمان کتنا دور ہے؟ زمین تو لکھاں میل دور ہے۔ سرکار فرماتے ہیں آسمان پہ چر چراندا ہے۔ اس غلاماں نے جدوں یہ گل سنی نا تے عرض کردے ہیں یا رسول اللہ آسمان چر چرا رہے ہیں، ہوں تُس یہ مہربانی فرمائیے دسے بے آسمان چیر چرا رہے تو یہ بھی دسو بے کیوں چیر چرا رہے؟ عقیدہ غلاماں دا دیکھو، صحابہ دا عقیدہ دیکھو، یا رسول اللہ آسمان چیر چرا رہے تو کیوں چیر چرا رہے؟ سرکار نے فرمایا پورے آسمان اُتے چار انگلیاں دے برابر، جنہوں سے اپنی زبان میں چپا آتے ہیں، سرکار نے فرمایا ایک چپے برابر بھی جگہ خالی نہیں جس سے اللہ کے فرشتے سجدہ نہ کرتے پے۔ اس وجہ تو آسمان چر چرا رہے ہیں۔ ایمان نال دس جڑا نبی زمین پہ بیٹھ کے آسمان کی چر چراہٹ سن سکتے ہیں، بلکہ فتاوا عزیزیہ کے اندر حضرت شاہ عبد العزیز محدث دل بھی نے اس نال بھی کمال کی گل کی تھی، فرمانے نے سرکار جب اپنی امی جان دے بطن اقدس دے وچ سن، اپنی امی جان دے رے مندر سن، تے رب دا یار اس وقت لو قلم تے قلم چلن دی آواز نہیں سنتا سی۔ قلم چلن دی کتنی آواز ہوندی ہے؟ قلم چلن دی کتنی آواز ہوندی ہے؟ بلدی ہوندی ہی نہیں۔ اج کل جویں پوائنٹر نکل گئے نے، جی ہوے بھی صحیح تے کتنی آواز ہوندی ہے؟ مسا لکھن والا سندا ہے، یا بچہ زیادہ منڈ کے لکھے دبا کے لکھے، تھوڑی جی چھی ہوندی ہے نال والا سن لوے گا، لیکن سرکار ایڈی شان نال آئے نے۔ حضرت شاہ عبد العزیز اس حدیث پاک نو لکھ کے تبصرہ فرماندے نے بے جیڑا نبی ادھے کائنات وچ آیا نہیں، جس نے ادھے کائنات میں جلوہ کری فرمائی نہیں، ماں دے رے مندر ہے، ماں دے رے مندر ہونا بھی ایک پرد ہے، ماں دے رے مندر ہونا بھی ایک پرد ہے۔ آج کل 1400 سال بعد مشینہ آن کے نکلیاں نے جنیاں یہ دستیاں نے بے ماں دے رے مندر بچہ حرکت کر رہے کہ نہیں کر رہا، یا کس طرح کر رہا، بے ضروریات کی نے، اس جسامت حال